پھر ان قید کن عظیم، تے اے زنانیوں تساں نے مکر بوں وڈے، اللہ بچاوے تساں نے مکراں تو. اے قرآن پہ بیان کرنا ہے، اپنے اپنے گریبان اج منہ پاؤ، سارے زنانیاں والے بیٹھے ہو، کتنے سارے اس عذاب وچ مبتلا ہیں، تے جڑے والے نہیں وہ انتظار کرن ان قریب مبتلا ہوے سن. شیطان شیطان اس طرح دلیری نال بندیاں بے عزت نہیں کتنا کرنا جس طرح زنانی بندیاں بے عزت کرنی. بڑے بڑے نے کلے بدے رہے ہوئے، کیوں تنویر؟ اللہ معاف کرے، کلگی نما اتے ہی پھرنے رہنے. ہاں جی باہر پگاں تے ادھر اگاں. چنگے پلے موتبار بان کے باہر پگا بان کے ملک تے چودھری تے پیر بیٹھے ہونے تے کار جتیاں کھانے زنانیاں کولو. اللہ معاف کرے، بڑا چنگا ٹکا کے رجانیاں نے.